گل دسا تینوں میرے دادے دی جے اس تک مقام سی ایویں میں تعریف نہیں کر رہا، میں بڑے پرانے انہاں دے نال بہنے والے میں اپنے استاد کو مولانا فتح محمد صاحب مرحوم کو سنیے گل اس مجلس وچ موجود سا۔ آپ دی چارپائی عالم استغراق، اکھیاں بند، غیر اللہ تے نظر ہی نہیں پانی۔ اس مقام تے پہنچ گئے، فنائیت تامہ اور وحدت کاملہ دے اس مقام تے پہنچے کہ غیر در تکڑا ہی نہیں، اکھیاں بند کر لیں۔ سمجھ آئی نا؟ اے تسی تو کرا تو اڈا کوئی بہت دشمن ہوگا نا اور کچھ نہ ہو تو تسی اکھیاں بند کر لیں۔ بہت قریب منظر جس سے تسی دیکھنا نہ چاہو، اکھیاں بند کر لیں۔ بھائی میں ویکھا نہیں، غور کرو ایک وقت آنا ہے ہر بندے تھے یا منہ پرے کر لیندے، منہ پرے کی تک اکھیاں آپ پرے ہو گئی یا بند کر لیں۔ عارفین کا استغراق کیا ہوتا ہے؟ آنکھیں بند کرنا، کس سے؟ غیر اللہ سے، اللہ کے علاوہ جو کچھ ہے دنیا سے یہ سب غیر اللہ فانی ہے۔ وہ اس مقام پر پہنچتے ہیں۔ منجی بار آئی، لوگاں ڈنڈ پا دیتی کہ عرض کرو مہر علی شاہ صاحب زبرہ اکھیاں کھولن۔ او مہر علی شاہ جس ویلے آنکھ کھولی، استاد محبوب عالم صاحب عرض کی تھی کہ بلا لوگ آخر آنکھ کھولو تلے دنیا منتظر ہے۔ یقین کرو استاد فرماندے کہ پیر مہر علی شاہ صاحب 3-4 باری عرض کرنے تو بعد جس لے آنکھ کھولی، 80-81 سال دا بڑھا انسان، آنکھ دی جوانی اس شباب تے پہنچ چکی ہے کہ توحید اور رسالت دے ڈورے سرخ، توحید دے رسالت دے سرخ ڈورے، جی تے پیر میرے علی شاہ جس ذات واسطے آکھیا ہے کہ کالی ظلف تے آنکھ مستانی ہے، اس کملی والے دی مستانی آنکھ دی مستی، اس مستی دا جھوٹا میرے دادے نوں ملے، کملی والے دی آنکھ دی مستی دا جھوٹا میرے دادے دی آنکھ نوں ملیا۔ جی استاد آکھتے کہ جس ویلے آنکھ کھلی پیر میرے علی شاہ کھولی تے پورے مجمع وچ الا اللہ دا ذکر شروع ہو گیا، لوگ دیواراں دا ٹکرا مارنی شروع کر دیتے۔ ایک تجلی سی، ایک بجلی سی جڑی پوری محفل تے قوم گئی۔ سمجھ آئی؟ اس ذات الہی دے دیدار دے وچ ڈبیاں آنکھیاں کڑیاں میرے علی شاہ، اللہ دے دیدار دے سمندر دیاں ڈبیاں آنکھیاں جس لئے کڑیاں تے تجلی ذات پئی جس لئے مخلوق تے مخلوق پھڑ کے کیوں نہ پھڑ کے او موسیٰ تے پئی تے موسیٰ بے ہوش نہ ہو گئے، او ڈائریکٹ پئی تے انڈائریکٹ پئی۔